لا نبي بعده. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان
بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفی ضلال مبین قاف کن دیا منزلہ حل پہلیا سن جد سونے محمد دلوئی ہوئی سی لکھ دیتا ختم رسالی تاندہ مٹی آدم دیا جے بوئی ہوئی سی تے آئے سارے جہان دچن بن کے تے آئے سارے جہان دچن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو باغ لگ گئے جدی مدتاں دی اگے موئی ہوئی سی ہر قسم دی حمد و ثنا تعریفات تمہیدات اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے بے شمار درود و سلام آقا کائنات امام الانبیاء حبیب خدا امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے ہے دی وقار معزز سامعین و سامعات دوستو بزرگو قابل قدر نوجوان ساتھیوں اور پردے دے اندر بیٹھ کر کے سننے والی میری اسلامی اور روحانی ماؤں اور بہنوں میں اللہ کے دعا گو ہاں کہ اللہ ساڑھا ساریاں دا اس بارگاہ دے اندر پیش ہونا جمعہ پڑھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے اور ساڑھے ساریاں دا سننا سنانا اور اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے عزیز سامعین و سامعات سفر دا مہینہ جاری و ساری ہے اگلا مہینہ ربیع الاول دا مہینہ ہے جس مہینے دے اندر نبی کائنات رحمت دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت ہوئی آقا کائنات علیہ السلام دی آمد تو قبل مکے دی سرزمین تے عرب دی سرزمین تے
حالات و واقعات کس طرح دے سن، لوگ کس طرح زندگی بسر کریا کرتے سن، انہاں دا طریقہ کار کی سی زندگی بسر کرن دا، اج انشاءاللہ تعالی تسا احباب دے سامنے رکھاں گا۔ کئی بدعات، کئی رسم و رواج جڑے انہاں دے اندر بڑے ہی زیادہ پائے جاندے، انشاءاللہ تعالی او دے متعلق گفتگو کراں گا۔ اللہ کو دعا ہے اللہ منو حق تے سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میں اپنی بات دا آغاز حضرت سیدنا جعفر طیار رضی اللہ تعالی عنہ دی بات تو کرنا چاہنا۔ جدوں چند صحابہ کرام مکے دے اندروں ہجرت کر کے حبشہ دے اندر پہنچے تے حبشہ دا بادشاہ نجاشی حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ دے کو نہ پوچھن لگا کہ اے مکے دے باسی کی وجہ ہے کہ تسی دوڑ کر کے مکے دے اندروں میرے کول حبشہ دے اندر آئے ہو، تے مکے دے لوگ تواڈی زندگی نو کیوں لینا چاہندے نے، توانوں کیوں قتل تے شہید کرنا چاہندے نے؟ تے حضرت سیدنا جعفر طیار رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ اے نجاشی بادشاہ، گل اس طرح ہے کہ اسی پہلے بڑے ہی اندھیرے دے اندر زندگی گزارنے سے پہ ساڑھے اندر زنا، بدکاری، چوری، شراب نوشی، بتاں نو پوجنا، بتاں دے اگے جا کے سجدے کرنا، اس طرح دے بڑے بڑے گناہ پائے جاندے، اسی اپنیاں بیٹیاں نو زندہ درگود کر دیا کر دے، اور بہت ہی زیادہ بڑے وڈے گناہ ساڑھے اندر پائے جاندے سن۔ سانو پتہ ہی نہیں سی زندگی گزارن دا طریقہ کیا ہے، اندھیریاں دے اندر اسی زندگی اپنی بسر کرنے سبے۔ پھر ساڑھے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد ہوئی، میرے پیغمبر نے پھر سانو زندگی گزارن دا طریقہ کار سکھایا، سانو ایک گل سمجھائی کہ بتاں دے اگے سر نہیں جھکانا، سر جھکانا ہے تے کائنات دے رب دے اگے جھکانا ہے۔ سانو نے دسیا کہ زناکاری بھی حرام ہے، ریاکاری بھی حرام ہے، شراب نوشی بھی حرام ہے، اور چوری بھی حرام ہے۔ بڑے بڑے جڑے ساڑھے اندر گناہ پائے جاندے سن، سانو روشنی وخا کے اونا گناہاں تو بچا کے زندگی گزارن دا طریقہ کار سکھایا۔ تے جدوں اسی اندھیرے تو روشنی دے اندر آئے تے مکے دے کافران تے مشرکانوں اے گل برداشت نہ ہوئی، اس واسطے سانو او شہید کرن واسطے ساڑھے مگر آندے نے پہ۔ پتہ چلے میرے پیغمبر دی آمد تو قبل اے مکے دی سرزمین دے اتے، عرب دی سرزمین دے اتے بہت ہی زیادہ اللہ تعالیٰ دی نافرمانی ہویا کردی سی۔ جماعت دے ایک بڑے ہی عالم دین حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ فرماندے نے کہ آقا علیہ السلام تو لے کے حضرت اسماعیل علیہ السلام تک 300 سال دا عرصہ 3 صدیاں درمیان دے اندر آندیاں نے، تے انہاں 3 صدیاں دے اندر اللہ دی طرف عرب دی سرزمین تے کوئی پیغمبر ہی نہیں آیا۔ اللہ نے کوئی پیغمبر ہی مکے دی عرب دی سرزمین تے نہیں بھیجیا۔ تے جدوں میرے آقا علیہ السلام مکے دی سرزمین دے اتے آئے، اس وقت عرب دی سرزمین تے صرف 2 عالم دین سن، ایک ورقہ بن نوفل جڑا حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دا چچا زاد بائی سی، اور دوسرا زید بن عمر بن نفیل رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے بہنوئی حضرت سعید دے والد محترم حضرت زید بن عمر بن نفیل دے بارے مشہور ہے کہ جدوں کوئی
عرب دے اندر اپنی بیٹی نو زندہ درگود کرن لگدا تے حضرت زید انہاں دے سامنے اپنے ہاتھ بن کے کھڑے ہو جاندے اور انہاں نو کہندے کہ اگر تواڈے کو بچی نہیں سانبھی جاندی تے تسی مینوں دے دیو، میں تواڈی بچی دی پرورش کراں گا۔ اس طرح کئی بچیاں دی انہاں پرورش کیتی، کھلایا پلایا، انہاں نو جناب سدھے رستے تے چلایا۔ اسی طرح حضرت زید نے اپنی زندگی گزاری بچیاں دی پرورش کردیاں ہویا۔ تے حضرات ذرا غور کرو اس بات دے اتے، اودوں تے عرب دی سرزمین دے اتے صرف 2 عالم دین سن، تے حالات کس طرح دے ہونگے؟ اج ساڑی زمین دے اتے پاکستان دے اندر گلی گلی دے اندر شہران دے اندر ویکھیا جائے، کوئی ایسی گلی سانو نہیں ملے گی جدے اندر مسجد قریب نہ ہوئے۔ ہر مسجد دے اندر قاری صاحب، ہر مسجد دے اندر عالم دین جمعہ پڑھان والے۔ اس کے باوجود ساڑے اندر چوری، چکاری، شراب نوشی، بدکاری، زناکاری، شرک و بدعات، رسم و رواج، خرافات، زنا اور رشوت خوری، سود خوری، بڑے بڑے گناہ، بڑے بڑے جرم ساڑے اندر پائے جاندے نے۔ حالانکہ ساڑی گلی دے اندر عالم دین موجود ہے۔ اس عرب دی حالت کی ہوئے گی جس عرب دے اندر صرف 2 عالم دین سن؟ اوتے کتنی خرافات ہونگے، کس طرح دا ماحول ہوئے گا انہاں دا۔ آئیے حضرات ذی وقار، میں عرب دی سرزمین دے اتے ہون والے چند گناہاں دا تذکرہ کر کے انہاں دا حالات زندگی بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہواں گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے، انہوں سانو سمجھ کے اس کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے حضرات ذی وقار، مکے دے اندر حالات کی سن اللہ تعالیٰ دا قرآن بیان کر دے، ذرا توجہ دے نال سماعت فرمایا جے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا تے کی فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ خالق کائنات نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، میں مومنہ دے اتے احسان فرمایا۔ اللہ سونیا احسان تے تیرے انج بھی بڑے نے، تم مومن نو 2 اکھاں عطا کیتیاں، تم مومنہ نو چلن واسطے پیر عطا فرمائے، تم مومنہ نو دماغ عطا فرمایا، تم مومنہ نو بولن واسطے زبان عطا فرمائی۔ عرشاں والیا مالکا، نعمتاں تے تیریاں انج بھی بڑیاں نے، احسان تے تیرے انج بھی بڑے نے۔ اللہ سونیا ایک کیڑا احسان جیدہ تذکرہ تو اپنے کلام پاک دے اندر بیان فرمایا۔ اللہ اکبر، اللہ فرمایا کہ میں جیڑا احسان کیتا ہے بڑا ہی وڈا احسان کیتا ہے۔ کیڑا احسان کیتا؟ فرمایا اذ بعث فیہم رسولا، میں تواڈے اندر اپنا ایک رسول بھیجے، میں اپنا ایک پیغمبر تواڈے اندر بھیجیا، من انفسہم، تواڈے اندروں ہی بھیجیا۔
بھیجیا اللہ اکبر اللہ اے اللہ تعالیٰ احسان بیان کر کے دسنا چاہتے نہیں اللہ زمین دی اتنی وسعت نہیں جتنی میرے پیغمبر دی شان ہے آسمان دی اتنی بلندی نہیں جتنی میرے نبی علیہ السلام دی شان ہے پہاڑاں دی اتنی مضبوطی نہیں جتنی میرے پیغمبر علیہ السلام دی شان ہے سورج دی اتنی روشنی نہیں جتنی میرے پیغمبر دی عظمت ہے چاند دی اتنی چاندنی نہیں جتنی میرے پیغمبر علیہ السلام دی شان تے عظمت ہے اللہ اکبر اللہ ایسے واسطے تے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا تواڈے تے بڑائی وڈا احسان میں کیتا ہے تواڈے اندر ایک رسول بھیجیا تواڈے اندروں ہی بھیجیا اللہ اکبر اللہ یتلو علیہم آیاتہ اور توانو اللہ دا قرآن پڑھ کے سناندا ہے اور توانو تلاوتاں کر کر کے سناندا ہے وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ توانو اللہ دا قرآن پڑھ پڑھ کے سناندا ہے تواڈا تزکیہ کری جاندا ہے توانو کتاب دا علم سکھاندا ہے توانو حکمت تو روشناس کرواندا ہے اللہ اکبر اللہ اگے میرے موضوع دے متعلق فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ جدوں تسی اندھیریاں دے اندر زندگی گزارنے سو جدوں تسی تنہائیاں دے اندر زندگی گزار دے سو پہ جدوں تسی اللہ دیاں نافرمانیاں دے اندر زندگی گزار دے سو پہ اندھیریاں دے اندر تسی اپنی زندگی دے دن گزار دے سو پہ او تو میں اپنا پیغمبر توانو نازل کر کے تواڈے کول بھیجیا اللہ اکبر اللہ تواڈی صورتحال کی سی تسی اپنے بتاں دے کے اپنے سرانو جھکایا کر دے اللہ اکبر اللہ اپنے بتاں دیاں عبادتاں کریا کر دے انہاں واسطے طرح طرح دے کھانے پکایا کر دے اللہ اکبر اللہ کوئی آٹے دا بت بناندا ہے پیا کوئی مکھن دا بت بناندا ہے پیا ایک حدیث دے اندر میں پڑھ رہا سا میرے پیغمبر دا ایک صحابی بیان کردا ہے اے اللہ دے نبی جی میں ایک دن ایسا ہویا میں سفر تے جا رہا ہوں میں آٹے دا ایک بت بنایا اپنا رب بنایا آٹے دا اللہ اکبر اللہ میں چلدا جا رہا ہوں رستے دے اندر منو بھوک لگی نا میں اوتھے بیٹھ گیا اسے آٹے نو گرم کیتا تے پکا کے تے کھا گیا اتنی اللہ اکبر اللہ اتنی خرافات اتنا نظام خراب سی مکے دی سرزمین دے ہوتے لوگ بے حد طرح دے مشرک سن اللہ اکبر اللہ لوگ صحابہ کرام بیان کر دینے اسی پتھران دی عبادت کریا کر دے ایک پتھر سنو چنگا لگ دا اسی انہوں اپنا رب بنا لیں دے پھر جدوں پتھر تو خوبصورت سنو کوئی اور پتھر مل جاندہ اسی اس پتھر نو پہلے پتھر نو پھینک دیں دے دوسرے پتھر نو پکڑ کر کے او دی عبادت کریا کر دیں اللہ اکبر اللہ لوگ بتان دی عبادت کریا کر دے لوگ پتھران دی عبادت کریا کر دے اس دے نال نال لوگ قبران دے ہوتے بھی اپنے سرانو جھکایا کر دے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ تعالیٰ دی طرفوں نہ لوگاں دے اتے لعنت برسائی جاندی ہے جیڑے لوگ اللہ تو چھڑ کے انبیاء کرام دیاں قبران نو سجدہ کا بنا لیں دے اپنے
نیک لوگاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیندے اللہ اکبر اللہ اللہ پہلی بدعت پہلا وڈا گناہ جڑا میرے پیغمبر علیہ السلام نے روکیا اس گناہ تو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ کرام اے مکے دے باسیوں اے عرب دے باسیوں اللہ اللہ عبادت کرنی ہے تے ایک رب دی عبادت کرنی ہے اپنے سر نو جھکانا ہے تے اللہ دے اگے سر نو جھکانا ہے اپنیاں حاجتاں رکھنیاں نے تے اللہ دے سامنے رکھنیاں نے کیوں رکھنیاں نے کیونکہ حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے سجدہ حرام لوگوں رب دے ماں سوائے عابد ہے ساری دنیا معبود ایک الہ ہے عابد ہے ساری دنیا اسی سارے عابد بیٹھے ہیں اللہ دے بندے بیٹھے ہیں عابد ہے ساری دنیا معبود ایک الہ ہے منگتے فقیر سارے منگتے فقیر سارے کلا او بادشاہ سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے نحن اقرب الیہ من حبل الورید حالے وی لبدا پھردا حالے وی لبدا سیڑھی بندہ بڑا عجیب نحن اقرب الیہ من حبل الورید حالے وی لبدا سیڑھی بندہ بڑا عجیب اللہ پلہ دس ہمیں نو رب دے پلہ دس ہاں رب دے باجوں کیڑا تیرے قریب پلہ دس ہاں رب دے باجوں کیڑا تیرے قریب ریتاں تے ٹوڑ دی مکڑی ریتاں تے ٹوڑ دی کیڑی ٹھم کے او سن رے آئے حاجت روا خدائے مشکل کشا خدائے سجدہ حرام لوگوں بن رب دے ماں سوائے اللہ اکبر اللہ اللہ میرے اتسان محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام مکے دی سرزمین دے اتے تشریف لے کر کے آئے مکے والے دیاں حالتاں کچھ اس طرح دیاں ہو گئیاں سن مکے دے اندر سر جھکایا جاندا رب دے سامنے نہیں بلکہ بتاں دے سامنے مکے دی سرزمین دے اتے عرب دی سرزمین دے اتے سر نو جھکایا جاندا قبراں دے سامنے جھکایا کر دے میرے اور تساں دے امی جان حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میں ایک دن اپنے پیغمبر علیہ السلام دے سامنے کچھ لوگاں دا تذکرہ فرمایا اللہ اکبر اللہ اللہ میرے آقا علیہ السلام نو دسیا گیا اے اللہ دے نبی جی فلاں علاقے دے لوگ اپنے قبراں دے اگے سر نو جھکایا کر دے اللہ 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 دے در نو چھڑ کے قبر دے گے اپنے سر نو جھکانا پسند کریا کر دینے میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا اس طرح کر دے اپنے رب نو چھڑ کے تے دوسرے دے سامنے اپنے سر نو جھکان دے میرے آقا علیہ السلام نے فرمایا او بندہ لعنتی ہے اللہ دی طرف اس بندے تے لعنت برسائی جاندی ہے او پکا جہنم
بھی ہے جڑا رب دی ذات دے نال شرک کر دے اللہ نو قیامت والے دن بھی معاف نہیں کرن گے۔ اس واسطے میرے ابیرا اے او جہالت جنہوں میرے پیغمبر نے آ کے ختم کیتا لوگ انبیاء کرام دیا قبران نو سجدے کریا کر دے سن اج لوگ فقیران دیا قبران نو سجدے کریا کر دے نہیں اور میرے ابیرا جتے نبی دی قبر نو سجدہ کرنا جائز نہیں اتھے ولی دی قبر نو جائز کس طرح ہو گیا اللہ دے نبی علیہ السلام دی قبر دے تے سجدہ کرنا حرام ہے پھر ولی دی قبر دے تے سجدہ کرنا کس طرح حلال ہو گیا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز ہوندا اللہ دی طرفوں عورت نو حکم دیتا جاندا کہ اپنے خاوند نو سجدہ کرے عورت اپنے خاوند نو سجدہ کر دی لیکن اللہ نے اس بات دا بھی حکم نہیں دیتا فرمایا سجدہ اللہ واسطے وے اللہ نے سر ایک بنایا ہے تے در بھی ایک بنایا ہے سر ایک تے در بھی ایک ہے سر جھکنا بھی ایک در تے چاہی دے اے خرافات بڑا گناہ اللہ دے نبی نے ہٹایا دوسرا گناہ اللہ دے نبی نے کیڑا لوگاں نو سمجھایا فرمایا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ دے قرآن نے بیان کیتا فرمایا کہ وہ وقت یاد کرو نہ ذرا جدوں تسی آپس دے اندر ایک دوسرے دے جانی دشمن ہویا کر دے سو جدوں ایک دوسرے دے خون دے پیاسے ہویا کر دے سو جدوں ایک دوسرے نو مارن واسطے ہمیشہ تیار رہندے سو اللہ اکبر اللہ اللہ او تو میرے پیغمبر علیہ السلام نے آ کر کے توانو سمجھایا توانو سنبھالیا تے توانو دسیا اے لوگوں یہ طریقہ کار ٹھیک نہیں میرے پیغمبر نے توانو ایک دوسرے دے قریب کر چھڑیا تو آٹے درمیان بھائی چارہ قائم کیتا تسی ایک دوسرے دے قریب ہو گئی تسی ایک دوسرے دے دوست بن گئی تسی ایک دوسرے دا خیال رکھن لگ پے کس طرح دا نظام میرے پیغمبر نے بنایا کس طرح دا اخوت بھائی چارہ قائم کیتا میرے پیغمبر نے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میری ایک انصاری صحابی دنال ڈیوٹی لگ گئی اللہ اکبر اللہ اللہ انہوں حکم دیتا گیا کہ عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اے دا بھائی چارہ تیرے نل قائم کر دیتا گیا ہے میرے پیغمبر دا پیارا صحابی حضرت عبدالرحمن بن عوف فرمان دینے او جڑا صحابی ہے نا او جڑا مہاجر ہے نا منو آکن لگائے عبدالرحمن میریاں دو بیویاں نے ایک بیوی نو میں طلاق دے چھڑنا مائی آنا بیک لے انہا دوما چو ایک نو پسند کر لے ایک نو میں طلاق دے دینا مائی تو دے نال شادی کر لیں عدت دو بار شادی کر لیں میرے پیغمبر علیہ السلام دے صحابی انصاری صحابیاں دے بارے متعلق مشہور سی انصاری بڑی با پردہ لوگ سن بڑی حیاتدار لوگ سن اپنے گھر دے اندر کسے نو داخل نہیں سنون دے دے انصاری صحابی حضرت عبدالرحمن نو لے کر کے گھر دے اندر چلا گیا اپنی بیویاں بخا چھڑیاں اے عبدالرحمن نہ چو کوئی پسند کر لے ایک تینو دے چھڑنا گا ایک نو طلاق دے دماں گا او دی عدت ختم ہوئے گی تے تو شادی کر لیں اللہ اکبر اللہ اللہ پھر فرمایا اے عبدالرحمن میرے کل دو باغ نے ویکلا جڑا تینو پسند آندے او میں تینو دے چھڑاں گا اللہ اکبر اللہ اللہ لیکن میں قربان جاواں حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اے میرے بھائی تیری محبت میں رب قبول فرمائے
تیرے جذبے تے شوق نو اللہ قبول فرمائے، اللہ تینو جزائے خیر دے چھڑے۔ آج اسی تے اپنے سکے پراواں دا خیال نہیں کر دے، او برا تے پھر رہ گئے، اسی اپنے ماں باپ دا خیالت نہیں کر دے، اسی تے اپنے ماں باپ نو معاذ اللہ تکے مارنے آئے۔ اللہ تعالیٰ اس گناہ تو بچا کے رکھے۔ میرے آقا علیہ السلام دا پیارا صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو فرماتے نے، اے میرے آغیرہ مینو کچھ نہیں چاہی دا، مینو منڈی دا رستہ بخا دے، میں منڈی چ جا کے مزدوریاں کر لوانگا، رب میرا وارث ہے تے میں منڈی دے اندر جا کے زندگی گزار لوانگا، اوتھے محنتاں کرانگا تے مزدوریاں کرانگا، اللہ میریاں محنتاں دے اندر تے مزدوریاں دے اندر برکتاں پا چھڑے گا۔ ایسا اخوت جاتے بھائی چارہ میرے پیغمبر نے قائم کیتا، اتنا قریب میرے پیغمبر علیہ السلام دے میرے پیغمبر نے کر چھڑے آئے ایک دوسرے نو، صحابہ کرام ایک دوسرے دے قریب ہو گئے، ایک دوسرے دے نال محبت کر لگ پے، ایک دوسرے دے نال پیار دے بھائی چارہ قائم رکھن لگ پے۔ اللہ اکبر، اللہ اللہ، ایسے واسطے تے قرآن تمہاں پیا پاندے، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعْثَ فِيهِمْ رَسُولًا۔ اللہ فرماتے نے احسان کیتا تھوڑے اتے، میں اپنے پیغمبر نو بھیجیا، میرے پیغمبر دے آن تو پہلے لڑائی سی، میرے پیغمبر دے آن تو بعد بائی بائی ہو گیا، ایک دوسرے دے دوست بن گئے۔ اللہ اکبر، اللہ اللہ، اسے واسطے میں کہنا اجڑی پیسی کل خدائی، میرے پیغمبر دے آن تو پہلے اجڑی پیسی کل خدائی، سونا آیا تے رونق آئی، اجڑی پیسی کل خدائی، سونا آیا تے رونق آئی، کل عالم تے رحمت چھائی صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ اللہ، ونڈیا جس نے پیار خزانہ، ونڈیا جس نے پیار خزانہ، سارا جگ جس دا دیوانہ، مولیا جس نے سارا زمانہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ اللہ، میرے پیغمبر نے لوگانو طریقہ کار سکھایا، لوگ ایک دوسرے دے قریب ہوئے، رشتہ داریاں نو سمجھنا شروع کر دیتا، رشتہ داریاں قائم کرنیاں شروع کر چھڑیاں۔ دوسرا بڑا گناہ میں دس چکے آبا، تیسرا بڑا گناہ جنہوں میرے پیغمبر نے دور کیتا، جنہوں میرے پیغمبر علیہ السلام نے روکے آئے، میرے تیر تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا تے کی فرمایا، میرے پیغمبر علیہ السلام تے سینہ پاک تے نازل ہونے والا قرآن بیان کر دائے، فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ تعالیٰ فرما دینے اس بچی دے کو نہ پوچھیا جائے گا قیامت والے دن، تینوں کس جرم دے اندر زندہ درگود کر چھڑیا گیا، تینوں کس جرم دے اندر زندہ درگود کیتا گیا۔ میرے پیغمبر علیہ السلام دی آمد تو قبل مکہ دی سرزمین تے، عرب دی سرزمین دے تے بیٹیاں تے ظلم کیتا جاندہ، عورتاں تے ظلم کیتا جاندہ، بچی پیدا ہوندی تے ادوں بھی ظلم کیتا جاندہ، بچی جوان ہوندی تے ادوں بھی ظلم کیتا جاندہ، بچی بیوہ ہو جاندی ادوں بھی میرے پیغمبر علیہ السلام دی آمد تو قبل دے اتے ظلم تے زیادتیاں کیتیاں گئیاں۔ اللہ اللہ میں تے پڑھ رہے آسان، میرے پیغمبر دی آمد تو پہلے اگر کوئی عورت بیوہ ہو جاندی انہوں ایک کمرے دے اندر بند کر دیتا جاندہ، اس کمرے دے اندر ہی انہوں کھانا پہنچایا جاندہ، نہ انہوں نہان دین دے نہ ہی کپڑے چینج کرن دین دے، نہ نہا سکتی سی تے نہ ہی کپڑے بدل سکتی سی، ایک پورا سال انہوں کمرے
کمرے دے اندر بند کر دیتا جاندا ہے۔ 1 سال تو بعد جدوں انہوں کمرے دے اندروں نکالیا جاندا ہے، اللہ اکبر اللہ اللہ، او دا جسم اتنا زہریلا ہو جایا کردا سی، او دے جسم دے نال ایک زندہ جانور لگایا جاندا تے جانور اسے ٹائم مر جاندا سی۔ اتنا زیادہ ظلم، اتنا جسم نو زہریلا کیتا جاندا۔ ایک پورا سال ایک کمرے دے اندر بند کر کے انہوں کھانا جس طرح دا لبے اس طرح دا دے چھڑ دے، نہ انہوں باہر نکلن دے دے، نہ نہان دے دے، نہ کپڑے چینج کرن دے دے، نہ منہ تو دے دے۔ اللہ اکبر اللہ، اتنا ظلم، اللہ اکبر اللہ اللہ۔ میرے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے بھی ظلم سی، آج اس دنیا دے اتے بھی ظلم باقی ہے۔ تھوڑا جے عرصہ پہلے حافظ آباد دی سرزمین دے اتے ایک واقعہ پیش آیا، پراواں نے اپنی بہن نو ایک کمرے دے اندر بند کر کے رکھے آئے، پچھلے کمرے دے اندر بند کر کے رکھے آئے۔ انہاں پراواں نو اللہ نے بڑیاں جائیداداں دتیاں نہیں، اس دے باوجود انہاں نے کئی سالاں تک اپنی بہن نو ایک کمرے دے اندر بند رکھے آئے، انہوں سنگلاں دے اندر جکڑ کے رکھے آئے، انہوں کھانا دے چھڑ دے تے باہر نہ نکلن دیں دے، انہوں نہان بھی نہ دیں دے، انہوں کپڑے بھی چینج نہ کرن دیں دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ ادھروں میڈیا والیاں نو خبرہ ملی آئے، انہاں جا کر کے ہوتے انہوں باہر نکالے آئے، تے پراما نے اطلاف کیتا ہے، آندھے نے ساڑھے کول جائیداداں بریاں سن، سانو اس بات دا ڈر سی اگر اسنی اپنی بہن دی شادی کر دمانگے تے ساڑھی بہنوں حصہ دینا پہ جائے گا، حصہ دین تو بچن واسطے اسی اپنی بہنوں ایک کمرے دے اندر بند کر کے رکھے آئے، اتنے سالاں تک بند رکھے آئے۔ اللہ اکبر اللہ اللہ۔ اور ظالموں کیوں اس طرح کر دے جے، کیوں اپنی پہنا دیتے ظلمتے زیادتیاں کر دے جے، او تم بھی ظلم ہویا کر دسی تے آج بھی ظلم ہندائے۔ میرے انتو ساجے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام اس طرح تشریف فرمانے، میرے آقا علیہ السلام دیکھو لے کال والا آیا، اے محبوبہ سونے آئے، میں کلمہ پڑھاں گا تے میرے گناہ پچھلے معاف ہو جان گے کہ نہیں ہونگے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، اے میرے اصحابی اگر اسلام قبول کر لمیں گا تے گناہ معاف کر دیتے جان گے، سارے پچھلے گناہ معاف کر دیتا جائے گا۔ آکھن لگا اللہ دے نبی جی پکی گل لے، میں کلمہ پڑھاں گا تے میرے گناہ معاف ہو جان گے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، اے میرے اصحابی اگر اسلام قبول کریں گا، اے آنے والے اگر اسلام قبول کریں گا، اللہ تیرے سارے گناہ نو معاف کر چھڑے گا، لیکن دسنا کیڑا گناہ کر بیٹھا ہے جدیاں تینوں اتنیاں پریشانیاں لاحق ہو رہی ہیں، جدی وجہ تو اتنا پریشان نظر آندائیں پہ آئے۔ اللہ اکبر اللہ اللہ۔ آکن لگا اللہ دے نبی جی میں اس قبیلے تو تعلق رکھنا وائے، اس علاقے تو تعلق رکھنا وائے جس علاقے دے اندر اگر بیٹی پیدا ہو جان دی انہوں زندہ درگود کر دیا چھڑ دے، انہوں زندہ درگود کر دیا کر دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ ساڑھے متھیاں تے وٹ پہ جان دے، اللہ دا قرآن بیان کر دے، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ ایسے نامراد ایسے جاہل تے ظالم لوگ بھی اس وقت موجود سن، انہاں دے سامنے بیٹیاں پیدا ہوندیاں، انہاں دے اکھاں دے اتے متھیاں دے اتے وٹ پہ جاندے، انہاں نو غصہ چڑھ جاندا۔ آج بھی ساڈے معاشرے دے اندر اسے طرح ہی ہوندے، بیٹی پیدا ہو جائے تے لوگ طلاقاں دے چھڑ دینے، لوگ بیٹیاں
نو اپنی بیویاں نو طلاقاں دے چھڑ دینے جا چلی جا تو بیٹی نو جنم کیوں دیتا ہے حالانکہ بیٹیاں دین والا رب دی ذات ہے بیٹیاں دین والا رب ہے اور میں کہنا وسک کے رشتے دار باز نہیں آندے تانے مارن تو سگا چاچا اٹھ کے جنہوں اللہ نے بیٹے دیتے نے او آکے تانا مار دایا نظر آندہ ہے اے جیاں بیٹیاں تے ماذ اللہ میرے واسطے ہی رہ گئیاں نے اللہ نے انہوں بیٹا عطا نہیں کیتا او ظالمات انہوں رب نے بیٹے عطا کیتے نے اگر رب بیٹے دین تے قادر ہے تے چھینن تے بھی قادر ہے اگر وہ دین تے قادر ہے تے واپس بلان تے بھی قادر ہے نا غرور کرے آکر اپنے بیٹیاں دے ہوتے بیٹیاں دا بھی قدر کرے آکر بیٹیاں نوے کے متیاں دے ہوتے وٹ نہ پایا کر اللہ اکبر اللہ میرے اور تو سلام ابو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دیاں 4 بیٹیاں اللہ اکبر اللہ میرے پیغمبر اپنیاں 4 بیٹیاں دنال بڑا ہی پیار کریا کر دے بڑی ہی محبت کریا کر دے میرے پیغمبر دیے سنت سانو داسی سانو بھی اپنی بیٹیاں دنال پیار دے محبت کرنا چاہی دے اللہ اکبر اللہ اے صحابی رسول علیہ صحابی نہیں بنے بعد دے اندر اسلام قبول کیتا اپنا واقعہ سنا دے پہ اے محبوبہ سونے میں ایک دن سفر تے جا رہا ہوں میری بیوی بچے سالت دے اندر ہے بچہ یا بچی ہونے والی ہے میری بیوی پریگننٹ ہے میں اپنی بیوی نو آکھیا اے میری بیوی میں کاروباری سلسلے دے اندر کدے جاننا وہاں پہ اگر میرے جان تو بعد بیٹی پیدا ہو جائے انہوں زندہ درگود کر چھڑنے اگر بیٹا ہو جائے تیو دیاں پرورش کرنی آنے اے میرے محبوب پیغمبر میں چلا گیا تے میں جدو واپس آیا میں ویکھیا نا میرے گھر دے اندر ایک چھوٹی جی بچی کھیڑ دی نظر آندی ہے پہ میں اپنی بیوی نو پوچھیا میرے گھر والی ہے بچی کس دی نظر آندی ہے پہ آکل لگی ہے میرے سر دے تاج اے میرے خامن دے بیٹی ساٹھی بیٹی ہے میرا حوصلہ نہیں پیا کہ میں اپنی بیٹی نو زندہ دلگور کر چھڑا میں اپنی بیٹی نو زندہ دفن کر چھڑا میرا حوصلہ نہیں پیا میں بھی تے آخر کسے دی بیٹی ہاں میں بھی تے کسے دی بیٹی ہاں منو بھی تے کسے نے جنم دیتا ہے خامن داکل لگا منو بات سمجھ دے اندر آ گئی میں اللہ اپنی بیٹی نو معاف کیتا تے گلے لگا لینا میری بیٹی میرے نال بڑی پیار دے نال پیش آندی ہے بڑی محبت بڑی گفتگو میرے نال کر دی ہے اللہ اکبر اللہ میں بار محلے دے اندر گیا نا اپنے رشتہ دارانو اپنے عزیزوں قارنو ملن واسطے گیا نا میرے قبیلے دے لوگ سامنے بیٹھے ہوئے نے منو بے کے تانے مارنے شروع کر دیں دے نے ہنسی مذاق کرنا شروع کر دیں دے نے او بے کو بیٹی والا آ گیا ہے جنہیں بیٹی نو سنبھال رکھے آئے تیری پہ جیڑا بیٹیاں دیا پروشاں کر دائے پہ آؤ جنہیں گھر کے اندر بیٹی موجود ہے اللہ اکبر اللہ اے صحابی کہنے لگا اللہ دے نبی جی منو بہت ہی زیادہ غصہ آ گیا میں اپنے گھر دے اندر آیا اپنے گھر دے اندر آ کر کے اپنی بیٹی نو پکڑیا کلہاڑی تے کئی پکڑی ہے تے انہوں لے کے ٹر پہ آؤ بیٹی اپنے پاپا نو پوچھ دیئے ابا جی کتے لے کے جان دے ہو پہ میں تے آنا ہوا گا میں تے آنا ہوا بیٹی آندھی ہوئے گی ابا جی کس پارک دے اندر منو سیر کروان واسے لے کے جان دے ہو پہ اللہ اکبر اللہ بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں کر دیئے پہ صحابی بیان کر دے اللہ دے نبی جی او دیاں مٹھیاں گلاں دا میرے دل تے کوئی اثر نہیں ہوندہ پیا منو کوئی ترس نہیں اپنی بیٹی تے آندہ پیا میں اپنی بیٹی نو لے کر کے جنگل دے اندر جانا ماں پیا جنگل دے اندر جا کر کے میں اپنی کئی نو پکڑے ٹویا لگا دل لگ پیا ٹویا کٹ دیا میرے پیران دے اتے مٹی ڈگ جان دیئے میری بیٹی دوڑ کر کے میری بیٹی میری مٹی نو پرا کر دیئے منو پسینہ آ جانتا ہے میری بیٹی بول کے آن دیئے ابا جی رک جاؤ صبر کر لو تھوڑا جا انتظار کر لو تھوڑا جے دیر بیٹھ کے آرام کر لو او ویکھے دے نہیں جے بیٹیاں ماں پیاں دا درد برداشت ہی نہیں کر دیا بڑے بڑے واقعات اس طرح دے نے اج تو بیٹی دے نال
نفرت کرنا ہے لیکن بیٹی تیرے نال پیار کرے گی، بیٹی تینوں پیار ہی ہمیشہ کرے گی، تیرے نال محبت والا معاملہ ہی رکھے گی۔ کچھ دن پہلے دی بات ہے، اللہ اکبر اللہ اللہ، پچھلے دنوں ایک واقعہ آیا، چوک آدم تو شاہکوٹ دے اندر ایک بابا آیا، رات دا ٹائم ہے، ادھی رات دا ٹائم ہے، تے پولیس والے نے ایک بابے نو پکڑیا، انہوں آکھن لگے بابا جی کتھے جانا ہے؟ بابا جی کہن لگے مینوں میرے نال تے 10 کلومیٹر میرا دور گاؤں ہے، تے بیٹے دے نال گل کروا دیو۔ بیٹے نال گل کروائی تے بیٹا گو مارن نو پیندا ہے، بابا نو کہندا ہے بابا تینوں کنے آکھیا سی ادھی رات نو ایتھے آ جا، جا دفع ہو جا جتوں آیا ہے اوتھے چلا جا۔ اللہ اللہ بے بابے نے اس طرح دیاں گلاں سنیاں نے، بابے دا دل ٹوٹ جاندا ہے تے بابا رون لگ پیندا ہے۔ اللہ اکبر اللہ اللہ، انہاں پولیس والیاں نے آکھیا اے بابا جی سانو دسو نا سی تانوں گھر دے اندر اتار کر کے آنے آ۔ بابے نے آکھیا نا نا میں اس گھر دے اندر اس بیٹے دے کول کی لین جانا ہے جڑا بیٹا مینوں گالی گلوچ کردا ہے، جڑا بیٹا مینوں تکلیفاں دیندا ہے۔ اے بابا جی اور کوئی رشتہ دار ہے میں تے دسو نا۔ بابا جی کہن لگے تیرے قریب ہی میری بیٹی رہندی ہے نا، میری بیٹی نو فون کرو نا۔ بیٹی نو ادھی رات نو فون کیتا، بیٹی نو دسیا نا، بیٹی نے آکھیا میری پولیس والیاں نال گل کراؤ۔ پولیس والیاں نال گل کر کے بیٹی کہن لگی اے میرے ابیرا تینوں رب دا واسطہ ہی میرے بابے نو کتے نہ جان دئی، میں کسے نو بھی بھیج کے اپنے بابے نو واپس بلا لینی آ، میرے بابے نو کتے نہ جان دئی۔ اتنی محبت بیٹی تیرے نال کر دیئے، اتنیاں بیٹیاں تیرے نال محبتاں کر دیاں نے، میں تے دعا کرنا مانگ اے عرشہ والیا مالکہ بیٹیاں دیویں گا تے بیٹیاں دیاں خوشیاں بھی نصیب فرما۔ میں تے ایسے کئی بزرگاں نو جاننا وا جنہ دیاں بیٹیاں طلاق لے کے گھر دے اندر بیٹھ گئیاں، انہاں دیاں راتاں دیاں نیندراں ضائع ہو جاندیاں نے، راتاں دیاں نیندراں اٹھ جاندیاں نے، اتنے پریشان نظر آندے نے، اتنے غمزدہ نظر آندے نے۔ اللہ اکبر اللہ اللہ، دعا کریا کرو اللہ کسے نو بیٹی دا دکھ نہ بخاوے، دکھ نہ بخاوی ربا، ماں پیاں نو دیاں دا دکھ نہ دکھاوی ربا، ماں پیاں نو دیاں دا پوچھے انہاں کولو جیڑے دکھیے نہ دیاں دا دکھ نہ بخاوی ربا، ماں پیاں نو دیاں دے پوچھے انہاں کولو جیڑے دکھیے نہ دیاں دے، ماں پیاں دے گر پیر رکھن ہنجو نے بہا دیا، ماں پیاں دے گر پیر رکھن ہنجو نے بہا دیا، دیا گر ماں پیاں دے امانتاں نے ہو دیا، دیا گر ماں پیاں دے رونقاں نے ہو دیا، دیا گر ماں پیاں دے رونقاں نے ہو دیا، ماں پیاں نو دکھ آوے بک بک رو دیا، رحمت سمجھ کے بیٹی ماں پیری جانل پال دے، عزت تو قیر ہو دی رکھ دے سنبھال کے، بابل دا گر چھڑ ایک دن ٹر جان دیا، دیا گر ماں پیاں دے رونقاں نے ہو دیا، دکھ نہ دکھاوی ربا، ماں پیاں نو دیا دا پوچھے انہاں کولو جیڑے دکھیے نہ جیاں دا۔ اللہ اکبر اللہ اللہ، میرے پیغمبر دا صحابی دس دائے پیا، نالے اکھاں چوں آنسو بہائی جان دائے پیا، اے میرے نبی میرے اتے کوئی ترس نہ آیا، میرا دل نرم نہ ہو سکیا، میں کڑا کھود دا جا رہے ہیں، کھود دا اللہ اکبر اللہ اللہ، اتنا ڈونگا ہو گیا کہ میں اپنی بیٹی نو دفن کر سکا، میں اپنی بیٹی
بیٹی نو پکڑیا ہے تے اس کنویں دے اندر سٹ چھڈیا اس گڑے دے اندر سٹ چھڈیا میری بیٹی چیخاں مار دیے تے مینوں آندی ہے ابا جی دسو نا میرا قصور کی ہے ابا جی مینوں کیوں زندہ دفن کری جاندے جے ابا جی مینوں کیوں مار دے جاندے جے اللہ اکبر اللہ اللہ ادھروں آندے نے کہ میں مٹی پائی جا رہا وا پائی جا رہا وا ساری دفن ہو گئی تے جدوں سر نظر آ گیا سر رہ گیا تے میری بیٹی مینوں کہن لگی ابا اج میرا بس نہیں چلدا پیا اج میرا بس نہیں چلدا پیا لیکن کل قیامت والے دن اپنے رب دے سامنے تہاڈا گریبان پکڑ کے تے اللہ دے سامنے لے آ کے پوچھاں گی مینوں کیوں زندہ درگود کیتا گیا مینوں کیوں ماریا گیا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ بیٹی اپنے باپ دا گریبان پکڑ کے آکھے گی مینوں کیوں زندہ درگود کیتا گیا میرے آقا علیہ السلام بھی زاروں کے دار ہوندے نے نالے آندے نے ظالمہ تینوں اپنی بیٹی تے ترس کیوں نہ آیا اللہ اللہ پھر میرے پیغمبر نے فرمایا اے میرے صحابہ اسلام قبول کر لے اللہ گناہ نو بھی معاف کر چھڈن گے اللہ اللہ کیسے حالات پہلے اللہ اللہ کیسے حالات دے اندر لوگ زندگی گزار دے سن پے انہاں دا تعلق انہاں دے حالات زندگی کس طرح دے سن اللہ اکبر اللہ اللہ میرے پیغمبر نے دیاں دی قدر کرنا سکھایا رشتہ داریاں دی قدر کرنا سکھایا پہلے میں کھو نظر آئی اے تو پتہ لگے آئی میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ دیاں تربیتاں کس طرح دیاں کیتیاں نے پہلے لوگ بیٹیاں نو زندہ درگود کریا کر دے سن لیکن جدو میرے پیغمبر علیہ السلام تشریف لے کر کے آئے لوگ اپنے بیٹیاں نو نصیحتاں کر کے جان دے اے میرے بیٹے اپنی بہنہ دا خیال رکھے اپنے بہنہ دیاں اچھیاں تربیتاں کریں حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آخری بات کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا ہوا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میرا باپ ایک دن میں نصیحت کر دائے اے میرے بیٹیاں تیریاں 9 بہناں نے ہو سکتا ہے کل میں جنگ دے اندر شہید ہو جاواں لیکن اے میرے بیٹیاں اپنی بہناں دیاں خدمتاں تو کرنی نے اے میرے بیٹا اپنی بہناں دا خیال تو رکھنا ہے اے میرے بیٹا اپنی بہناں دیاں پرورشاں تو کرنی نے اگلا دن ہویا جنگ دے اندر حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرا باپا شہید ہو جاندا ہے مینوں لے کر کے جایا گیا میں اپنے باپے دی میت تو کپڑا ہٹایا تے میری اکھاں ڈل پئیاں میں روئی جانا وا صحابہ کرام مینوں روک دے نے میرے پیغمبر مینوں نہیں روک دے پے میرے پیغمبر مینوں نہیں روک دے میرے صحابہ کرام روکی جاندے نے میرے ویر مینوں روکی جاندے نے میرے پیغمبر مینوں کچھ نہیں آکھدے پے او جان دے جنا جدوں باپ ٹر جاندا اے بیٹیاں دیاں کمراں ٹوٹ جاندیاں نے بیٹے یتیم ہو جایا کردے نے اللہ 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 او باپ ورگے اور دلاں سے لب دے نہیں او باپ ورگے اور دلاں سے لب دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں او باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے تیاں پتر وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں ایک اور بولیا تے کی آندے سانو سینے لان والا جدائیاں اج پا گیا باپ دا وچھوڑا ساڑے دل نو دکھا گیا میں کہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ دا چہرہ وے کے آندے ہونے گئی سانو سینے لان والا جدائیاں اج پا گیا باپ دا وچھوڑا ساڑے دل نو دکھا گیا روندیاں نے اکھاں دل ہویا مجبورے
روندیاں نے اکھاں دل ہویا مجبورے جان والا ٹر گیا ساٹھ تو بڑی دورے پلنا نی صدمہ جو دل نو لگا گیا باپ دا وچھوڑا ساڑے دل نو دکھا گیا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے رہے میں اپنے باپ نو وے کے روئی جانا وا میرے پیغمبر میرے کھول آگے آندے نے جابر کیوں اتنا روئی جانا ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے رہے اے اللہ دے نبی جی کل دی بات ہے میرا باپ منو بلا کر کے آکھن لگا اے جابر تینو پتہ ہے نہ تیریاں نو پہنا نے اے جابر ہو سکتا ہے کل میریاں شہادتاں ہو جان میرے جان تو بعد انیاں پرورشاں تو کرنیاں نے میرے جان تو بعد انہ دا خیال تو رکھنا ہے اللہ اللہ چھوٹیاں بھی نے تے بڑیاں بھی نے تے درمیانے آلیاں بھی نے انہ ساریاں دا خیال تو رکھنا ہے اللہ اکبر اللہ کچھ دن لنگے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بڑی عورت دلال شادیاں کر لیا میرے پیغمبر نے کولائے میرے نبی نے آکھا جابر بڑا راضی راضی لگنا ہے پیا بڑا خوش نظر آنا ہے پیا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے رہے اے اللہ دے نبی جی میں آج شادیاں کیتیاں نے میرے پیغمبر نے فرمایا کیتے نال شادی کیتی ہے اللہ دے نبی جی فلاں بری عورت دے نال شادی کی کر لیے میرے آقا علیہ السلام نے فرمایا اے جابر جوان عورت دے نال شادی کردا حضرت جابر فرمان دے اللہ دے نبی جی اگر جوان عورت دے نال شادی کر لیندا میریاں بہناں دیاں پرورشاں کون کردا اگر جوان عورت دے نال میں شادی کر لیندا میریاں بہناں دا خیال کون رکھدا اے تے شادی شدہ بچیاں والی نو بچیاں دی قدر دا پتہ ہونا ہے اس واسطے میں اپنی بہناں دی وجہ تو اللہ اللہ بہناں دی وجہ تو ایک بڑی عورت دے نال شادیاں کر لیا حضرات ذی وقار میرے پیغمبر دیاں تربیتاں دا نتیجہ میرے پیغمبر نے آ کے لوگاں نو دسیا تے اتنا فائدہ ہویا لوگ مرن لگیا بھی اپنے بیٹیاں نو نصیحتاں کر کے جان دے اے میرے او بیٹے ہو اے میرے او بیٹے ہو اپنی بہناں دا خیال رکھے آجے اپنی بیٹیاں دا خیال رکھے آجے اس واسطے دے اللہ دا قرآن دمہ پاندے اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِذْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے پیغمبر علیہ السلام نے آمد تو قبل لوگ بڑے ہی جہالت دے اندر زندگی گزار رہے سن میرے پیغمبر علیہ السلام نے آکے انہوں نے سمجھایا انہوں نے زندگی گزارن دا طریقہ کار دسیا اور وہ نتیجہ یہ نکلیا سارے لوگ سارے صحابہ کرام میرے نبی علیہ السلام دے دسے ہوئے رستیاں دے اتے چلنا شروع کر دیتا اس کے باوجود میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ کچھ خرافات ایسیاں نے جیڑیاں پہلے پائیاں جاندیاں نے کدی ختم نہیں ہون گیاں انہاں دے اندروں پہلی خرافات میرے پیغمبر نے فرمایا کہ لوگ ستاریاں نے ویکھ کے بارشاں منگن تو باز نہیں آن گے ستاریاں دے ذریعے بارشاں منگن گے دوسرا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایسی خرافات جڑی کدی ختم نہیں ہوئے گی عورتاں نوحہ کرن تو باز نہیں آن گیا لوگ نوحہ کرن تو باز نہیں آن گے لاشاں دے اتے کھڑے ہو کے پٹن گیا اپنے جسم نو مارن گیا عورتاں ایسیاں باز نہیں آن گیا اے خرافات قیامت دے دن تک جاری رہے گی اور تیسری میرے پیغمبر نے فرمایا حسب و نسب دے نام تے غرور کرن والے اپنی ذات دے نام تے غرور کرن والے قیامت تک زندہ رہنے گے قیامت تک اے خرافات چل دی رہے گی اللہ کو دعا ہے اللہ سانو سارے نو سمجھ کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے اور سانو سارے نو صحیح طریقے دے نال اسلام دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین